یہ روح لگی ہے نکلن تے جگاں دے پیر فرماندے نے جدو بندہ مر رہا وہ کول کھلو کے اچھی اچھی کلمہ پڑھو، اونوں نہ کہو تو کلمہ پڑھ، کتے سکرات موت انکار ہی نہ کر دے میں نہیں پڑھدا، اونوں نہیں کہنا تسی پڑھو، تھوڑے پڑھن دی وجہ تو او دی زبان تے کلمہ جاری ہو جائے تے آقا فرماندے نے من آخر کلام ہی لا الہ الا اللہ داخل الجنہ، جنوں مرن لگیا کلمہ نصیب ہو گیا وہ ڈائریکٹ جنت چ داخل ہو گیا۔ ایتھے قوم الٹی جمی ہے، یہ مرن تو بعد منجی دے پاوے پھڑ کے آندے نے کلمہ شہادت، پڑھتے پڑھتے ککھ نہیں، نہ کسی نبی کولو ثابت، نہ کسی صحابی کولو، نہ تابی کولو، نہ تبع تابی کولو، پاوے پھڑے نے کلمہ شہادت بھی دا وجود ہے۔ نبی پاک نے فرمایا بندہ مرن لگے کول کھلو کے پڑھو، انہاں مرن تو بعد کیا نہیں، مرن تو بعد ہاں کہنا کلمہ شہادت۔ نبی علیہ السلام نے فرمایا اذان پڑھن تو بعد درود پڑھو، انہاں کہا نہیں پہلو پڑھنا ہے، الصلاۃ والسلام علیہ پہلو پڑھنا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا سری لیٹ کرو تے افطاری، انہوں نے کہا افطاری جلدی نہیں کرنی لیٹ کرنی ہے۔ پوری روح زمین تے اس حدیث سے عمل کرتا ہے تو صرف اہل حدیث کرتا ہے۔ اللہ دا شکر ہے اگر زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے اس حدیث سے عمل کون کردا؟ اللہ اللہ، مینوں تے شک ہے کہ نماز پڑھ کے وضو نہ شروع کر دے، قوم دا پتہ کو نہیں نا، وہ بول دے نہیں، قوم الٹی جو جمی ہے۔ وہ ایک پنگی سی نا، پنگی وہ لوٹا وگدا ہی پنگی بند سی، وہ پنگی کہن لگا جدو پنگی وگیا وہ تو لوٹا مک گیا، اگلے دن آندا لوٹیا تیرا اج میں علاج سوچ کے آیا، اج میں سنجا پہلو کرنا ہے تے ٹٹی بعد کرنی ہے، پخانہ بعد کرنا ہے، اج تیرا علاج سوچ کے آیا۔ اس قوم نو پٹھے ہون دی عادت پئی، نبی پاک نے فرمایا بندہ مرن لگے او دے کول کھلو کے کلمہ پڑھیا کر، تے بابا جی پتہ کی آندے نے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا ایکو پھیرائے، اور جیڑے ٹر گئے نہیں انہاں دے کول اساں جانا ہے، انہاں ساڈے کول نہیں آنا۔ اور میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا ایکو پھیرائے، اتھو نظر بچا کے ٹر چلیے اگے سفر بڑا لمیرا ہے، جا ویکھ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو، اوے چھڈ دنیا دی غم شادی نو، ایتھے پائیاں وچ نکھیڑا اے، ایتھے قبراں دے ٹھیر اچیرے نی، دس تھلے وس دے کیڑے نی، اوے کئی تیرے تے کئی میرے نی، اے اجڑے آندہ ڈیرا اے، جدوں آخری آوے سا اللہ میں کہاں لا الہ اے دعا کریا کرو رب اگے تنہائی چ بیٹھ کے نا، اللہ اسلام تے زندہ رکھی ایمان تے فوت کری۔ خدا دی قسمیں مرن لگیا کلمہ نصیب ہو گیا، لیکن ایک گل یاد رکھو مشرک نو کلمہ نصیب نہیں جے ہوندا، بے نماز نو کلمہ مرن لگیا نصیب نہیں ہوندا، بد عمل نو نصیب نہیں ہوندا۔ جدو آخری آوے سا اللہ میں کہاں لا الہ الا اللہ، ساڈی اللہ سارے نہیں، ساڈی لگی توڑ نبھا اللہ، ساڈا ساتھ نبی دے سنگ بتھیرا ہے۔ اللہ اللہ جان پہنچی ہے حلق دے اندر، اللہ لاندہ دم کرن والے دا پتہ کرو، اے دیاں پنڈلیاں پچ ملا دیو، تے ہن کی آندہ ہے فلا صدق ولا صلی، نہ میں نماز پڑھی تے نہ میں اللہ دے راج خرچی کیتا۔ ہون آندہ ہے جدو ہی آنے ہاں نماز پڑھو، اور مولوی جی ٹائم ہی نہیں ہوندہ نماز کی پڑھی ہے، تو ہی تے ویلے ہو سوائے بانگا کہن تو یا نماز پڑھن تو تھانو تے کام ہی کو نہیں، سانو 100 کام نے۔ ہون جان ایتھے پہنچی، انگوٹھا رکھیا فرشتے نے، آندہ فلا صدق ولا صلی ولیکن کذب وتولی،
اللہ اکبر کبیرہ اپنی زبان چو کہی جا رہا ہے میں تے اللہ دی کوئی گل منی نہیں. اتوں آواز آؤندی ہے اولا لک فاولا ثم اولا لک فاولا. محدثین آندے نے اللہ 4 لعنتاں بے نمازی تے پاندے نے. اوے بے نمازا تیرے تے لعنت ہوئے, تیرے تے لعنت ہوئے, پھر تیرے تے لعنت ہوئے, پھر تیرے تے لعنت ہوئے. بے نماز مرد ہے جہنم دے فرشتے غلیظ ترین ٹاٹ لے کے یہ دے سرانے کھلوتے ہوندے نے. فرشتہ روح قبض کردا ہے, غلیظ ٹاٹاں چے دی گندی روح نو لپیٹے آ جاندا ہے, آسمان تے کھڑے آ جاندا ہے. آسماناں دے دروازے بھی بند ہو جاندے نے, آسماناں دے اندر بوواں پھیل جاندیاں نے. آقا فرماندے نے اللہ پاک حکم دیندے نے اے دی روح نو سجین دے اندر سٹ دیو. پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے 11ویں جنہ دے نا دی کھائی جاندی ہے. آندے نے بے نماز مر گیا ہے اینو غسل نہ دیو, بے نماز مر گیا ہے اینو کفن نہ دیو, بے نماز مر گیا ہے اللہ اکبر کبیرہ ایدا جنازہ نہ پڑھاؤ, بے نماز مر گیا ہے اینو مسلمانہ دے قبرستان چ دفن ہی نہ کرو. یہ بے نماز دی بھی کوئی زندگی. فرمایا دی روح دے جسم چو ایویں نکل دی ہے میرے تھوڑے پیرو مرشد فرماندے نے جس طرح مل مل دا دوپٹہ ٹینگراں تے پا کے کھچیا جائے تے لیر لیر ہو جاندا ہے, اس طرح فرشتے جڑے نے بے نماز دے منہ تے تماچے ماردے نے. آندے نے خبیث روح نکل. اے دے جسم چو جدو روح جدا ہوندی ہے دا جسم بھی لیرا لیرا ہو جاندا ہے. لیکن تسی تے ویندے نہیں نا. تے دوجا خوش نصیب نمازی بھی ہے. یہ نمازی دا مقام بڑا ہے. کئیاں نے صرف رمضان چی ہن روزے رکھے نے تے نمازاں پڑھیاں نے, پورا سال ہن قرآن پڑھن تو چھٹی, روزہ رکھن تو چھٹی, اور اس تو بعد قرآن پڑھن تو دعا کرن تو صدقات و خیرات ہے. جی رمضان چ پیسے دے چھڑے نے ہن ضرورت ہے آنے آگے نہیں بولو. اچھا منو اپنی ایمانداری نے دسو سمجھدار نیک بندے آئے ہو ماشاءاللہ جمعے چ, نبی پاک نے رمضان تو علاوہ روزے نہیں رکھے؟ بولیے. ذوالحج دے 9 روزے رکھے نے نبی پاک نے, شبان دا ادھا مہینہ روزے رکھے نے, ہر سوار جمعرات دا روزہ نہیں چھڈیا, 13 14 15 ایام 20 دے ہر مہینے روزے نہیں چھڈے, یوم عرفہ نہیں یوم عاشورہ نہیں چھڈیا, پورا سال نبی پاک نے روزے رکھے نے. اج بھی عرب دے اندر سوار جمعرات نو بڑی کثرت نال لوگ مکے مدینے چ روزہ رکھدے نے, باقاعدہ طور تے دسترخوان لگدے. آپ نے پورا سال, اچھا رمضان چ آپ نے نوافل پڑھے نے, پورا سال تہجد نہیں پڑھی؟ بولیے پڑھی ہے نا. اگر رمضان چ منگے ہے تے پورا سال بھی منگے ہے, رمضان چ خرچ کیتا ہے تے پورا سال ہی خرچ کیتا ہے, رمضان چ قرآن پڑھیا تے پورا سال ہی پڑھیا ہے. اللہ اللہ. آئیے رمضان دے اندر اگر میرے تھوڑے پیر و مرشد علیہ السلام نے دعوتاں کیتیاں نے افطاری دیاں تے پورا سال ہی آپ نے کیتیاں نے, اتو آواز آؤندی ہے رمضان جیسی زندگی تو بنا لے تے عید جیسی موت میں دے دیاں گا. وہ سمجھ آئی جے؟ رمضان جیسی زندگی تو بنا لے تے عید جیسی موت. پھر جدوں موت آئے گی جنت دا فرشتہ آئے گا, انہاں دے کول جنت دے فرشتیاں کو جنت دے بہترین رومال ہون گے بڑے خوشبودار, تے ایسرا نا تیری روح تیرے جسم چو ایویں نکلے گی جویں مشک دے وچوں آسانی نہ پانی نکل جاندا ہے. سبحان اللہ سبحان اللہ. اللہم اجعلنا, اللہ سانو بھی انہاں لوکاں جو کری. فرشتے کھڑے نے تیری روح نکل دی ہے پئی تے پتہ کی آندے نے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی.
منو کیڑے ویلے یاد آئے حضرت عبداللہ بن عباس قید رضی اللہ تعالی عنہما انہاں دی قبر طائف دے اندر مسجد بھی ہے لائبریری بھی ہے اس لائبریری چ اج بھی وہ پتھر پے نے جنہ پتھراں تے میرے عبداللہ بن عباس نے اپنے ہاتھ نال قرآن لکھیا سی انہاں نوں جدوں موت آئی نا فوت ہوئے نہلا کے کفن دے کے رکھیا تے انہاں دے کفن چ نا بڑا خوبصورت سفید رنگ دا ایک پرندہ آ کے وڑ گیا ساتھیاں نے انتظار کیتا بھی نکلدا چلو دفن کرنے ادھا گھنٹہ انتظار کرو نکلے ہی نہ اوویں ہی پھڑ کے انہاں دفن کیتا ہے مٹی پی جاندی ہے قبر مکمل ہو جاندی ہے دعا لگے نے کرن تے قبر دے سرانے والوں آواز آوندی ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اے اصل موت تے دنیا تو جائے تینوں VVIP پروٹوکول دیتا جائے وہ کدی موت ہے دنیا تو جائیں تو لوگ بھی لانتا پان عربی دا ایک شاعر آندہ ہے صاحب ولدتک امک یبن آدم باقیہ والناس حولک یضحکون سرورا اے ابن آدم جدو تیری ماں نے تینوں جنم دیتا نا تو رونا سین تے تیرے رشتہ دار ہس دے ہن اللہ نے بھتیجا دیتا ہے بیٹا دیتا ہے پوتا دیتا ہے نواسا دیتا ہے بھانجا دیتا ہے تینوں مبارک ہوئے لوگ مٹھیائیاں کھا رہے نے کھوائیاں جا رہے ہیں لوگ ہی ہسدے نے تو رونا ہے فَعَمَلْ لِنَفْسِكَ أَن تَكُونَ إِذَا بَكَوْا فِي يَوْمِ مَوْتِكَ ضَاحِكًا مَسْرُورًا ایویں دے عمل ایویں دا کردار ایویں دی گفتار پیدا کر کے ٹر جا جدو تو دنیا تو جائیں تینوں گلیاں دے کاکھ بھی رون ایتھوں دی محمد دا غلام نہ گیا سی اصل زندگی اے زندگی جے کہ تو دنیا تو جائیں ہر آخر روئے تے تو اپنے عملہ دی وجہ تو اللہ دے دربار چاسدہ ہوئے اے زندگی اے نہ ہوئے کہ تو دنیا تو جائیں لوکی مسلح بچھا کے نفل پڑھ دینا اللہ تیرا شکر ہے بندہ مگروں لت ہے ایسا بھی ہوندا ہے نا کئی بندے مردے نے لوگ نفل پڑھتے نے تے کئی بندے مردے نے ہر آنکھ روندی ہے امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ انہاں نو 3 بادشاہاں نے ماریا ہے تے کوڑے کھاندے نے تے کوڑے مارن والے تھک جاندے نے تے کھان والا نہیں تھکدا تے گل ایک ہی ہے کہ قرآن اللہ دی مخلوق ہے امام صاحب کوڑے کھا کھا کے آندے نے القرآن کلام اللہ پتا جے ایک کوڑا ویکھن واسطے حضرت امام بخاری رحمت اللہ علیہ بخارے چو چل کے بغداد پہنچے جس کوڑے نہ احمد ابن حنبل نو مار پیندی رہی ہے میں وہ کوڑا تے ویکھ کے آواں جدو آن کے میرے بخاری نے کوڑا ویکھیا تے چیخاں نکل گئیاں فرمان لگے کوڑا کسے ہاتھی تے برسدا تے او بھی مر جاندا حضرت امام احمد ابن حنبل نو وقت دا بادشاہ آندا اوے مولوی تو زد تو باز نہیں آوندا تیری اے وقت ہے اے تیری قدر ہے تینوں کوئی چھڑان بھی نہیں آوندا امام صاحب اس طرح تان منہ کر کے آندے نے اوے بادشاہ وقت سن لے تیری میری عظمت تے قدر دا پتہ اودن لگے گا جدن جنازے اٹھن گے بغداد دا بادشاہ مرد ہے او دی چار پائی بغداد دے چوک چ پئی ہے تے کوئی کندھا دین والا ہی کوئی نہیں تے میرے احمد ابن حنبل دا جنازہ اٹھدا ہے 20 لاکھ بندے نے جنازے دے اندر شرکت کی تھی ہے جدو کوئی میڈیا نہیں کوئی نیٹ نہیں کوئی فیس بک نہیں کوئی اخبار نہیں کوئی ٹی وی نہیں 20 لاکھ بندے نے حافظ ابن کثیر لکھ دے نے 25 تو 30 ہزار یہودی عیسائی امام دا جنازہ دیکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے تے جدو جنازہ پڑھ کے لوگ فارغ ہوئے نا اے ہی کردار آواز آئی اینو تے میں معاف کری چھڑیا جنہ اج دا جنازہ پڑھیا میں انہاں دے گناہ بھی معاف کر چھڑیا میرے بھائیو اصل زندگی ہے وے
تے موت تے تینوں تعارف اپنا کران ڈئی ہے، ایویں بھلیا پھرنا ہے تے دنیا دے پیچھے لگ گیا، موت نو بھلا بیٹھے، قبر تے حشر نو بھلا بیٹھے۔ موت کی آندی ہے؟ موت نام ہے کہندے میرا تے جس گر قدم ٹکاواں، دکھاں درداں دی بارش پاواں تے خوشیاں خاک ملاواں۔ تے گل سن لو، رستم جے بہادر لکھاں میں پونی وانگ مروڑے، میں لکما کر لکمان جیاں تھی حکمت مان تروڑے۔ فیصلہ بادیو، موسیٰ جے پیغمبر میں تھوں ایک پل مولت نہ پائی، آسا چھوڑ بے آسا ٹریا تے چیز نہ کوئی اٹھائی۔ اے شطرنج حیاتی والی، اے شطرنج حیاتی والی تے لگ دیے بہت پیاری، اوے کھیڈ گئے نی لاکھ ہزاراں تے اوڑک بازی ہاری، دور گیاں تے وچھڑ گیاں دی تانگ نہیں دلاں تو جاندی، ہتھی جنہاں نوں دفن کر لئیے تے مکیے آس دلاں دی۔ اللہ اللہ حق اللہ۔ میرے بھائی، موت ایک اٹل فیصلہ ہے، قرآن کی آمد ہے، قل ان الموت الذی تفرون منہ فانہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادۃ فینبئکم بما کنتم تعملون۔ پاج لے، اینما تکون یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ۔ اب بند کمرے، شیشے دے محلات بنا لے، اپنا ملک چھڑ کے دوجے ملک چلا جا، اپنا شہر چھڑ کے دوجے شہر چلا جا، جیڑا وقت مقرر ہے تے جیڑی جگہ مقرر ہے اللہ نے تینوں اوتھے لے جانا ہے تے اوتھے تیری روح قبض ہو جانی ہے۔ ایک لمحہ، ایک منٹ سکنٹ دا بھی ہیر پھیر نہیں ہونا۔ کئی بندے نہیں آندے ایتھے ہن میرے کو بیٹھا سی، میرے نال چاہ پیتی سو یار، روٹی کھادی سو، میرے کو روز ہوندا سی، فوت بھی ہو، میں مندا ہی نہیں۔ تیری عقل منے نہ منے، رب نے منوا لینا ہے۔ اور بولو رب نے۔ ادھروں روح نکلی ہے تے پتر کی آندے نے ابیراں دی گھڑی بھی لا لو بھائی۔ یہ کون کہہ رہے نہیں؟ جنہ واسطے تو بیٹیاں دے حق مار کے نہیں جنہ نو دیتے، بول دے نہیں، جنہ واسطے پراواں دے حق نہیں مارتا رہا، جنہ واسطے پراپرٹی تے جائیداداں دے قبضے نہیں کرتا رہا، جنہ واسطے یتیماں دا حق نہیں ماریا، او کہندے نے ہاں دے نے ابیراں دے کپڑے اوویں نہیں لیندے، کینچیاں نہ کٹ کے لا لو، انہاں کینچیاں نہ کٹ کے بھی لا لینے۔ تے پھر یہ بھی نہیں کہ تیرے تے 2 لوٹے پانی دی پاس، مولویاں دا پتہ کرو ساڈے ابے نوں نوائی دے، انہاں تے نوانا بھی آپ نہیں ہو، جنہاں دے مان کی تھے۔ وہ دنیا دے اندر انسان کنا خوش قسمت ہے کہ جدا بیٹا غسل دے باپ دی 4 پائی اگے رکھ کے جنازہ پڑھائے، یہ تے تو وڈا خوش قسمت انسان کائنات چ کوئی نہیں۔ ہوں تو ساڈیاں اولاداں نو جنازے دیاں دعاواں بھی نہیں آوندیاں، انہاں پڑھانا گھٹا ہے ساڈا جنازہ۔ اگلے دن ایک ڈاکٹر فوت ہویا MBBS، 4000 روپیہ چیک کرن دی فیس لیندا سی، $15-16 بنتے ہیں، لیندا سی فیس، مر گیا، اگو بیٹا ایک ہی وہ بھی ڈاکٹر، تے بیٹا ہن پیو دی 4 پائی دے کھلو کے کی آندا پیا، نالے روئی جاندا تے آندا ابا دنیا دیاں ڈگریاں دے کے ٹر گیا، جنازے دی دعا یاد ہی نہیں کرائی۔
وہ کنا خوش قسمت انسان ہے جدا بیٹا جنازہ پڑھائے. بیٹا فیصلہ بادیو ایک بیٹا ایویں دا بنا جو کہ جڑا تھوڑے مرن تو بعد تھوڑی قبر تے دعا کرے, تھوڑا جنازہ پڑھائے. عرش تو آواز آؤندی جیڑا درد تیرا تیرے بیٹے دے دل چ آ سکتا ہے وہ کسی مولوی دے دل چ نہیں آ سکتا. میرے ابا جی فوت ہوئے نا تو میں اپنے استاداں نوں کہا استاد جی تسی جنازہ پڑھانا, کہنے لگے تینوں کدے واسطے پڑھایا, تو پڑھا, تینوں کدے واسطے پڑھایا. میں کہ نہیں استاد جی تسی میرے استاد ہو, بزرگ ہو, تسی پیچھے کھلو میں اگے کھلوا, میں تے ادب نہیں گل کہہ رہا. بہرحال انہاں مینوں کہا تو آپ پڑھا, میں پڑھایا نا جنازہ تے میرے کو دعا ہی نہ پڑھی جائے. اینیاں چیخاں مار کے میں رویا. تے بعد چ میرے استاداں نے مینوں کی کیا, انہوں نے کہا پتر ہے جڑا درد تیرے دل چ ہی ہے میرے دل چ نہیں سی ہونا. فیصلہ بادیو اپنے بچیاں نو خدا را قرآن دے حافظ دین دے عالم بنا جاؤ, کم از کم تھوڑے مرن تو بعد تھوڑے جنازے تے پڑھا لینا. دنیا تو چلا گیا ہے ہو کے مجبور آخر تختے تے پایا اے, اتار لو کپڑے اے دے آنکھ سنایا اے, کسے بھی دل اندر رحم نہیں آیا اے, پاڑن پوشاک تھاؤں تھائیں پھر دیکھ کے گسل گل وچ کفنی چاپائی آ, لے اوے ویرا تیری ایہوئی کمائی آ, چھڈ دتا تینو اج بھینا تے پائی آ, کسے بھی ساتھ دتا نہیں. میں تے کپڑے دیاں ملاں دے مالک بھی ویکھے جنہاں نوں جان لگیا کفن بھی نہیں ملیا, وہ بول دے نہیں. کپڑے دیاں دکاناں دے مالک گئے نہ کفن ملیا نہ قبر ملی. کفن بھی نصیبہ نہ ملدا, قبر بھی نصیبہ نہ ملدی. کفن چ بھی شک کے, قبر چ بھی شک کے, موت برحق کے. ضیاء الحق دنیا تو گیا 11 سال حکومت کی تھی, صدر رہا, جرنیل رہا, جان لگیا قبر بھی نہیں ملی کفن بھی نہیں ملیا. ٹوپی پھڑ کے یہ کہ اسلام آباد نپی ہے بھیا ضیاء الحق صاحب دی ہے. اوقات کی یا کدی سوچیے ماں دی ہندیر کوٹری چوں دنیا تے آیا تے ہتھوں پیروں خالی تے لکوں گلوں, تے جدوں قبر دی ہندیر کوٹری چ جانا ہی ہتھوں پیروں تے لکوں گلوں ہے ہی آ. تے نیرگا دا چکیا جے, نہ کسی دا پلاٹ چھڈنا ہے, نہ دکان چھڈنا ہے, نہ مکان چھڈنا ہے. بھیناں دے حق ماری جانا ہے, بیٹیاں دے حق ماری جانا ہے, بھراواں دے حق ماری جانا ہے, یتیماں دے حق کھائی جانا ہے. ظالماں دنیا چ کٹھا کر کے تو جانا ہے, اولاد تیری نے یشی کرنی ہے, حساب تو دینا ہے. میں اگلے دن تاریخ الخلفاء عربی امام سیوطی دی پڑھ رہا سا. حضرت عبداللہ بن عباس فرماندے نے میں 8 سال تو بعد حضرت عمر نو ویکھیا تے پسینہ صاف کرن رہے نے خواب چ. میں کہا عمر پسینہ کیسا ہے؟ فرمایا عبداللہ اج اپنی خلافت دا حساب دے کے فارغ ہویا. اج یہ کون کہہ رہے ہیں جنہوں نبی نے زبان نبوت چو جنتی آکھیا, جنہوں کئی دفعہ جنتی کیا. عمر میں جنت چ محل ویکھیا ہے بڑا خوبصورت, تے او دے اندر ایک بی بی وضو پہ کر دی ہے. میں پوچھا جبریل کون ہے؟ سنیا حور ہے عمر دا انتظار کر رہی. اللہ اکبر. یہ لوگ کہن رہے ہیں کہ آج حساب دے کے فارغ. بندے آ تو اپنی اوقات نو پہچان لے, قبر والی اس کالی رات نو پہچان لے. بندے آ تو اپنی جنہ نال ٹردا سے تو ہک تن کے, اج قبراں نو لے چلے تینوں جاجی بن کے. اٹھ ذرا لاڑیا اے برات نو پہچان لے. کو سمجھ آؤں ڈائی جی کوئی؟ اٹھ ذرا لاڑیا اے برات نو پہچان لے, قبر والی اس کالی رات نو پہچان لے.
گل بڑی با کمال لا کے ہدار تیرا اے یار تیرے چلے نی مٹی دیاں بکاں تیرے منہ تے مار چلے نی تیری اے اوقات نو پہچان لے او بولو کی اوقات ہے ساڑی یہی ہے نا تے جڑا مال کٹھا کیتے تیرے پیچھوں اولاد تیری پانیاں نے پھنڈیاں مال تیرے دیاں پھر پینیاں نے ونڈیاں کفن دی چٹی جئی سگات نو پہچان لے وہ پتہ ہی دو گز کپڑا بھی لبنا ہی کہ نہیں یہ بھی نہیں آندے کفن نو جیب لا کے نا تے حاجی صاحب دا مال وچ پا دیو قبر چ کم آئے گا جیب کتھوں لگنی ہے نہ سین بھی نہیں مارنی بولتے نہیں کدی کفن نو سین وجی ویکھی جے درمیان چو کینچی وجدی ہے ادھا ٹوٹا تھلے تے ادھا اتے یہ بھی تیرا جسم ٹکھن واسطے ورنہ جاننا تو ننگا ہی ہے پیا تیرا کجن کج کے بھیجیا جا رہے ہے اللہ اکبر اللہ تیرے پیچھوں تینوں کسے یاد بھی نہیں کرنا تیری آئی دوستا پھر کسے بھی نہیں مرنا موت دی انوکھی جئی واردات نو پہچان لے بندے آ تو اپنی اوقات ساڑی سارے دی میرے بھائیو دنیا تو چلے گئے بندہ مر گیا ہن جلدی کرو اینے وجہ جنازہ لے کے قبرستان نو ٹر پے جنازہ پڑھایا تے میں تے کہنا ہونا مرنا بھی اہل حدیث دا تے جینا بھی جویں دا جنازہ تھوڑے علماء پڑھاندے جے روئے زمین تے کونی جی پڑھاندا بول دے نہیں کئی بندے ساڑھے پیچھے جنازہ پڑھ کے اہل حدیث ہو جاندے صحیح گل نبی علیہ السلام نے ایک جنازے چینیاں دعاواں پڑھیاں دوجا صحابی آندا کاش دی جگہ تے اج میت میری ہوندی اینیاں دعا اللہ دے فضل نہ ساڈے علماء جڑے نے جنازہ پڑھان دا حق ادا کر دیندے نے دوجے پاسے تے سکنٹاں وچ پڑھایا جاندا سکنٹاں وچ صحیح گل سکنٹاں انہاں نوں بھی کوئی نہیں جے پتہ ایک جگہ تے میں گیا نا وہ بندے حدیث ہوئے تو انہاں دی والدہ فوت ہو گئی اسائی والد قریب ایک پنڈ ہے تو اوتھے جاندے نوں پیر نے نا موڈے تے چٹا پرنا رکھیا تے پگ بنی تے تہمت تے انہیں کرتا پایا تے انہاں کہا جی پیر صاحب جنازہ پڑھان گے وہ جڑے منڈے میت دے منڈے سن او دا خام کہن لگے نہیں یہاں پسروی صاحب نو بلایا انہوں نے کہا نہیں یہ بھابی یہ پیچھے ساڈی نہیں ہوندی نال او دے دو کو مولوی رلے میں کیا ہونے انہاں نو میں کیا میری تھوڑے پیچھے نہیں ہوندی ایتھے لڑائی ہو جانی میں او پیر نو کیا میں جی تساں جنازہ پڑھانا جی میں پڑھا میں جی جنازے دیاں دعاواں منوں سناؤ نا آخر تو جنازہ پڑھانا ہے تے جنازے دیاں دعاواں منوں سناؤ تسی پڑھاؤ میں مگر پڑھنا وہ پیر میرے لیویں ویکھے جی میں آفری مجھ گتاوے وال ویندی میں کہا پیر صاحب تسی جنازہ پڑھانا آئے تے منوں جنازے دیاں دعاواں سناؤ پیر دی پھوک نکل گئی جڑا مولوی ٹپدا سی میں تو سنا بھائی تو سنا میں تیرے مگر پڑھنا وہ بھی چپ ہو گیا میں کہا ہن تسی میرے مگر پڑھو میں تھانوں سنانا وہ پھس گئے انہاں نوں پھر پڑھنا پیا بھی ہن ہی اتوں نکلے تے چھتر پینے تے سویرے مولوی نے سپیکر کھول کے کہا جنہیں وہابی مولوی دے پیچھے چکل جنازہ پڑھیا وہ نکاح ٹوٹ گیا مینوں ایک بندے نے سویرے فون کیتا یہ مولوی تے سویرے درس چاہ کے میں مولوی نے پوچھ تو کتنے پڑھیا انہیں بھی تے اوتھے ہی پڑھیا مرنا بھی اہل حدیث دا اچھی بولو جینا بھی اہل حدیث دا الحمدللہ جنازہ پڑھایا گیا یہ تو فاتحہ نہیں پڑھن دے جدو زندہ ہوندہ ہے انہوں اگے پیچھے نہیں پڑھن دیں دے جدو مر جاندہ اگے رکھ کے نہیں پڑھن اب مولوی تقی عثمانی نے اپنے پڑھا دا جنازہ پڑھایا فاتحہ پڑھی لوگ ہی کہنے لگے مولوی صاحب ایک کیتا ہے اے نہ پڑھن نالو پڑھنی افضل ہے تو انہیں کہا ساری زندگی ساڑھے ہمیں پڑھان دے رہے ہو زمین دی ترتیب ہے مسلک اہل حدیث اللہ دی رحمت ہے
اس زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے گھر گھر قبر ہونی سی. اور دنیا کائنات دے اندر حدیث دے ذخیرے چو ایک حدیث ایسی لے آؤ جدی سند آمینہ دے لال تک پہنچ دی ہوئے, اہل حدیث تک پہنچی ہے, اہل حدیث ہو دیتے عمل نہ کردہ ہوئے. ایک حدیث لے آؤ, رب کبریات ہی قسم کر کے کہنا ایک حدیث دے بچے 1 لاکھ روپیہ میں ذاتی جیب چو انعام میں دے آنگا. جاؤ لے آؤ, صرف ایک حدیث لے کے آؤ. اور اہل حدیث سے چھوٹی تو چھوٹی حدیث سے بھی عمل کرتا ہے. رکوع تو بعد کی پڑھنے ہیں ربنا حدیث چھوٹی جی. ایک صحابی نے پیچھو آن کے پڑھے نا ایک کلمے, تو آقا نے فرمایا جو تو کلمے پڑھنا سے نہ پیا, میں اپنی آنکھاں نہ ویکھیا آسمان تو تیاں تو اتے 40 دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے جڑے تیرے نہ کلمیاں دا ثواب لکھن آئے. تے اج بھی 39 فرشتے آندے نے پر آندے بھابیاں دی مسیتے. ساڈے تو علاوہ یہ دعا پڑھدا ہی کوئی نہیں. کیوں حاجی طاہر رحمان صاحب ساڈے تو علاوہ دعا اور ساڈے نکے نکے بچیاں نو بھی آندی ہے, کئی مولویاں نو بھی نہیں آندی. ایک مینوں کہن لگا 39 فرشتے وکھاؤ تے صحیح. میں کیا پہلو اکھ لے کے آ پھر ویکھی تے دوجے نمبر تے مسلک اہل حدیث سن, میں 39 فرشتے اپنی اکھاں نہ اتر دے ویکھ بھی لواں, مینوں فرشتے ویکھ کے بھی اتنا یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین. جدو میرے محبوب نے فرما دیتا ہے ہاں جہان غلط ہو سکتا ہے, محمد دی زبان ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن, ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن, کسے ہور دا بیان چنگا. آکھے آپ خدا جبریل تو جا میرے نبی نو لے آ فلک ساجدہ ہی نہیں. آؤ تے صحیح ساڈے قریب آؤ. زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے پھر جراباں تے مسا کون کردا؟ بولو اس حدیث تے عمل کون کردا؟ زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے پھر دوہری اذان کون کہندا؟ زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے ایک وطر زمین دی دھرتی تے کون پڑھدا؟ حضرت امیر معاویہ نے پوری زندگی ایک وطر پڑھیا, حضرت عثمان نے, حضرت ابو موسیٰ اجری نے, حضرت ایوب انصاری نے. زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے ہائے کاری تکبیر کون کہندا؟ وہ بول دے نہیں. پھر 2 نمازاں سفر چ کٹھیاں کون کردا؟ اہل حدیث نہ ہوندے منا مزدلفہ عرفات چ دوگانہ کون پڑھدا؟ کئی تے اوتھے جا کے بھی پوری پڑھ دے. نبی علیہ السلام نے سچ فرمایا سی ایک وقت آئے گا حدیث تے عمل کرنا اتنا مشکل ہو جائے گا جویں اگ دا انگیارا تلی تے رکھنا مشکل ہے. جڑا اس وقت حدیث تے عمل کرے گا اللہ انہاں لوگاں نو میرے 50 صحابہ دے عمل دے برابر ثواب عطا کرے گا. کوئی چھوٹی گل ہے؟ اہل حدیث ہو تسی خوش نصیب لوگ. قبر دے اندر چلا گیا ہے انسان, ٹائم ہو گیا میرا خیال کے ہاں, قبر دے اندر چلا گیا. آخری بات سن لو, قبر پکار پکار کے یاد کر دیے, آندھی انا بیت الظلمہ میں تنہائی دا گڑاواں, انا بیت الدود میں سپ تے ٹھویاں دا گھر. منو ایک حدیث اور یاد آئی, سن لو شاید تو سنی نہ ہوئے. جدو بندہ 3 بک مٹی دے پاندا نا اپنے بھائی تے جگاں دے پیر فرماندے نے قیامت نو اے بندہ آئے گا یہ دی کوئی نیکی نہیں لبے گی. اللہ پاک کہن گے میرے فرشتیو او بک مٹی دی لے کے آؤ نا جیڑی اپنے مسلمان بھائی تے اس بندے نے پائی سی, یہ دی زندگی دے گناہ ایک پاسے رکھ دیو, بک مٹی دی ایک پلڑے چ رکھ دیو. اے جیڑی بک مٹی دی نہیں پاندے پائی اپنے مسلمان بھائی تے, فرمایا بک مٹی دا وزن زیادہ ہوئے گا تیریاں گناہاں دا وزن ہلکا ہوئے گا. اے جڑی مسلمان بھائی تے بک مٹی دی پائی ہے نا, اے بک مٹی دی تینوں جنت چ لے جائے گی. یہ کوئی چھوٹا عمل نہیں. مسلمان بھائی نو غسل دینا کوئی چھوٹا عمل نہیں. کدی وقت آیا انشاءاللہ پھر یہ تے گفتگو ہوئے گی کہ غسل دینا مسلمان بھائی نو, مٹی پانا, قبر چ اتارنا کتنا بڑا عمل ہے.
انا بیت الدود میں سپ تے ٹھویاں دا گھر ہاں بے نماز قبر چ جاندا ہے آسمان تو منکر نکیر آوندے نے پوچھدے نے من ربو کا تیرا رب کون ہے من نبیوں کا تیرا نبی کون ہے ما دینوں کا تیرا دین کیڑا ہے آندا ہا ہا لادری مینوں تے پتہ ہی نہیں اتو آواز آوندی ہے ان کذب عبدی میرے بندے نے جھوٹ بولیا ہے فافرشوہ من النار والبسوہ من النار ایدی قبر دے اندر اللہ اکبر بستر اگ دا لگا دیو ایدی قبر دے اندر جہنم دا دروازہ کھول دیو جہنم دی اگ دا لباس پہنا دیو 99 سپ ایدے تے مسلط کر دیتے جاندے نے ایک سپ ایک ڈنگ مارے گا 40 سال تک او دا زہر نہیں جائے گا اور قبر دے سپ تے دور نے قبر دے ٹھوئے بھی بڑے زریلے نے ٹھوئے انا بیت الظلم میں تنہا میں نیرے دا کارا تے قبر کی آندی ہے قبر دا سن لو آندی ہے میں جو گھر تنہا ایک اکلا تے ساتھی کوئی لے آویں میں وچ خرچ نہیں تو باجوں خرچ نہ آویں دیوا بال لے آویں اوتھوں میں وچ بہت ہنیرا میں وچ فرش فروش نہ کوئی تو فرش بناویں میرا میں وچ سپ اٹھویں زہری بن تریاک نہ آویں یاراں آکھیا اسی نہ سمجھے یا حضرت سمجھاویں حضرت کیا قبر وچ ساتھی پڑھن قرآن پہچانو دکھ سکھ وچ نہ چھوڑو پڑھنا ساتھی ہوئی جانو دیون مال اللہ دے کارن خرچ قبر دا پائی پڑھن نماز تہجد راتی دیوے او روشنائی فرش قبر دا بدیاں چھوڑو نیک اعمال کماؤ چھوڑن شرک چھوڑ شرک نو حق قبولو اے تریاک بناؤ میرے بھائیو سارے اتھے چھڈ کے آ جانا ہے کسے نہیں کہنا مینوں میرے بھرا دی جگہ تے لمیاں پا دیو پتر نہیں کہنا پیو دی جگہ تے مینوں پا دیو جدو جانا ہے حضرت عثمان ورگے بھی قبر دے حالات سن کے تے چیخاں نکل جاندیاں